ਸਭ ਸਾਜੀ ਆਏ ਅਸੀਂ ਸਾਰਿਆਂ ਦੇ ਸ਼ੁਕਰਗੁਜ਼ਾਰ
مقصد ایک اسا پہلا اے بیان کیتا سی کہ جڑے اسا باہر مہمان منگوانے نے انہاں نو ٹائم دینا اسا نہ آپ لینا نہ باہر دی کسے پارٹی نے اس گلے کے مہمان خوش جان تے گجرات دی عزت ہے انہاں نو سانو چاہیدا ہے کو خوش کر کے ٹولنا لینے دینے نصیب نے تو جی اللہ سچا جاندا ہے کو کم وچ قصر نہیں بے چھڑ دے اے اے کوئی گل نہیں کہتے بندہ سریلا کون جا سر نو سمجھدا کوئی ہر بندہ سمجھتا پاوے کوئی ڈھول والا پاوے کوئی چمٹے والا چمٹے نال بھی سر قائم ہوندی ہے کوئی آخر دا پیرمی جا رہی ہے کوئی آخر مد مار جا رہی ہے کوئی آخر پوریا جا رہا ہے وہ پوریا دی مد تو لے تے پوریا جا رہا تے گل ہے کہ اے اللہ پاک دا فضل و کرم ہے اور اس وستی واسطے دعا مانگو کہ اللہ تعالیٰ اس پنڈ نو تندرستی زندگی دے دے اسی طرح رونقاں لگیاں تے نعرہ ہے حیدری چلو جی خان صاحب